حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ سرکار ایک دن آئے حضرت علی شیر خدا دے چہرے لو آپ سرکار بھی ویکھن لگ پے یہد النظر الیہ آپ سرکار حضرت علی دے چہرے لو ویکھی جاندے نے کدیاں اکھاں بند کر دے نے پھر کھول دے نے پھر اکھاں بند کر دے نے پھر کھول دے نے آپ سرکار نے کئی بارا علی دے چہرے لو ویکھیا فقال له علی مالک یا عثمان حضرت علی نے فرمایا اے عثمان مالک تحد النظر الیہ تینو کی ہو گیا میرے چہرے لو ویکھی جانے اکھاں بند کر دیں پھر کھول دیں یہد النظر دا معنی میں نہیں کر سکتا بڑی سونا معنی ہے حضرت عثمان غنی اکھاں بند کرنیاں پھر کھولنیاں آپ سرکار ویکھ دے رہے مولا علی شیر خدا نے پوچھا اے عثمان تینو کی بن گیا میرے چہرے لو ویکھی جانے تے حضرت عثمان غنی نے فرمایا قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم النظر الى وجه علی العبادہ فرمایا میں آقا نامدار سرکار تو سنے آمنہ دے لال تو سنے میں حضور تو سنے علی دے چہرے اللہ ویکھنا دیتے فرمایا علی دا چہرہ تکنا بھی عبادت ایویں سی نہیں آندے علی کہنا علی سننا علی لکھنا علی پڑھنا علی کہنا علی سننا علی کہنا علی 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 کہنا علی سننا علی لکھنا علی پڑھنا میرا ہر پل گزرتا ہے عبادت ہی